میں تے گناہاں دے کنڈے بیج بیٹھا تو تے رحمت دے پھلاں والا ہے رحمت دے پھل لئی جاؤ عرض کر دے یا اللہ میرے گناہاں نہ تیرا کی بگڑے آئے عرض کر دے معافی دے دے اج مینوں معافی دے دے ایڈے درد نالوں نے رو کے توبہ کی تھی یکدم بارش آ گئی اللہ دے نبی بھی حیران قوم بھی حیران عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلیا بارش بھی آ گئی اللہ نے فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی ہے عرض کی تھی یا اللہ منو بندہ بھی کھا دے جنہیں آج اپنے رب نہ صلح کر لئی ہے اللہ نے فرمایا موسیٰ 70 سال گناہ کرتا رہا نہ کسی نو نہیں وکھایا ہن کیویں وکھا دے ماں ہن تے ساڈی صلح ہو گئی شب برات آ رہی نا تے رات جاگن والی آ رہی اللہ فرماتا زندگی دیاں ساریاں راتاں ساؤں کے گزاریاں نے کدے کو رات میری مرضی دی جاگ کے بھی گزار کاروبار چ گھاٹا پاجے رات نیند نہیں آؤں دی بیماری آجے رات نیند نہیں آؤں دی گھر چ مہمان آ جامن بندہ ساری رات گپا مار کے گزار دیں دے نوجوانوں فیکٹری اوور ٹائم لگانا ہوئے تے رات نیند نہیں آؤں دی اللہ فرماتا 11 بیلیاں لی بھی جاگ لینا ہے کاروبار لی بھی جاگ لینا ہے بیماری لی بھی جاگ لینا ہے کدے میرے لی بھی جاگ لیا کر کدے میرے لئے بھی جاگنا پورا قرآن پڑھ کے دیکھ لو الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورے قرآن چ رب نے ایک بار بھی کدھر سون والیں دی تعریف نہیں کی تھی رب جدو کی تھی جاگن والیں دی تعریف کی تھی ہے اجازت ہوئے تے قرآن پڑھا جگراتے والے دی شان چو جڑے جاگ دینے تُسی بھی وکھو نہ ہون 10 بج گئے یقینا تُسا اس میرے سو جانا سی مگر تُسی جاگ رہے ہو وجہ کی ہے نیند بھی آئی ہے تُسی نہیں جا رہے اتھے مسجد چاکے تے بغیر ٹیک لگاون تو بیٹھے ہو میں اجے بھی 2 گھنٹے نہ ہوں دا تُسا پھر بھی نہیں سی جانا ہے نا وجہ کی ہے ادھا مطلب ہے کہ گھر سے چھوٹا بچہ ہوئے نا تے ماں لے آکے کہندی آسی صاحب حضرت صاحب انہوں دم کر دیو انہوں نظر لگ گئی نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے ادھا مطلب گھر سے زدی بچہ ہوئے نہ سوندا ہے نہ سون دیندا ہے صوفیاء فرماندے نے عشق زدی بچے ورگئی ہوندا ہے اے بھی آ جائے تے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے نہیں سوندا تے نہیں سون دیندا اے عشق مصطفیٰ جنہیں میں نو تے توہانو اتھے جگایا ہے ادھا مطلب ہے تُسی بستر چھوڑ کے آئے ہو نیند قربان کر کے آئے ہو بال بچہ چھوڑ کے آئے ہو ماں باپ چھوڑ کے دکان مکان تُسی ٹک ٹاک فیس بک فلمہ ڈرامے گانے نوجوان سب کو چھڑ کے آگے کیوں تو انہوں عشق دی رمز دی سمجھ آگئی کہ تو انہوں سکون انہوں ساریاں چیزاں چا نہیں ملیا جڑا تُسی ذکر مصطفیٰ چا لین واسطے آئے ہو آ سودا ٹھیک کیتا تُسا ہن میرا دل کرتا میں قرآن پڑھا انہوں دی شان ہے جڑے راتاں جاگ دے بے مرشد نال تے میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتیلا ترجمہ پیر باہو نے جو فرمایا فرماتے نے راتی رتی نیند نیا بے دنے بہت حیرانی ان ربک یعلم انک تقوم ادنی من ثلثی اللیل ونصفه وثلثه وطائفة من الذين معك ترجمہ ابن دراتی رتی انہاں نیند نیا بے تے دنے
بہت حیرانی ہوں عارف دی گلے عارف جانے کی جانے لفشانی کر عبادتیں کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان تناوا تھی باہو جنا ملیا پیر جیلانی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہون محفل ختم ہوئے گی نا تے کسے کہنا آسی صاحب میری امی لی دعا کرو، کسے کہنا میرے ابو لی دعا کرو، میرے کاروبار لی میری اولاد لی دعا کرو۔ یہ دا مطلب ایسی عبادت کر کے یا اپنے لی دعا کرنے یا اپنے لی دعا کرنے۔ امام حسن مجتبہ فرما دے میں بچپن چو ویکھیا ساری رات ایک سجدے چو گزار کے جدو صبح دعا دا ویلا ہوندہ ہے تو میری امی ہاتھ چوکے کہندی ہے جے عبادت قبول ہے تو میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے۔ یعنی عبادت کر کے دعا ساڑھے لی کر دے کہ یا اللہ انہاں دے گناہ معاف کر دے۔ او ایڈا لجپال رسول دا لجپال گھرانا ہے۔ مولا علی تے سیدہ زہرہ پاک دی سیرہ دا جڑا بھی رنگ بیخ لو انہاں تے ہر رنگ مصطفیٰ دا غالب سے۔ میں آسان الفاظ چاہ ہمیشہ عرض کرنا وا مثال دینا کہ بچہ پیدا ہوئے نا گڑتی باپ نے دیتی ہوئے تے ماں کہندی ہے باپ تے گیا، چاچے دیتی ہوئے کہندی چاچے تے گیا، ماموں نے دیتی ہوئے ماں کہندی گڑتی ماموں نے دیتی ماموں تے گیا۔ تے جنہ گڑتی محمد دے لئی سے انہا محمد تے نہیں سی جانا تے ہون کی دیتے جانا سی، پھر انہا کملی والے تے جانا سی نا جنہ گڑتی مصطفیٰ کو لئی ہوئے۔ انہا دی ہر ادائی نبی ورگی، ہر ادائی نبی ورگی۔ گرامی قدر حضرات جی انہا دی میں عبادت دا ذکر چھیڑا تو پھر علیحدہ عنوانے انہا دے حسن دا ذکر چھیڑا، تربیت دا ذکر چھیڑا، یعنی جس پہلو نال بھی انہا دی گفتگو کرا علیحدہ عنوانے۔ چونکہ وقت دی قلت آؤ میں تو شب برات دے متعلق ایک دو بات عرض کرا۔ یہ جڑی رات آ رہی نا شب برات، برات دا مطلب ہے آزادی، شب دا معنی رات، یعنی امت مصطفیٰ دی جہنم تو آزادی دی رات آ رہی، رب تے بخشن واسطے تیار ہے، پر یقین کرے آجے اسی اپنے گناہاں دی وجہ تو رب تو ایڈے دور ہو گئے ہیں کہ اسی اتنے غافل ہو گئے ہیں کہ اسی اپنی بخشش کروانا ہی نہیں چاہ رہے۔ رب تے آوازاں دے رہے ہیں آجا میں تینوں بخش دیواں، آجا مانگ میں تینوں اولاد دیواں، آجا مانگ میں تینوں کاروبار دیواں، آجا میں تینوں رزق حلال عطا کراں۔ یعنی پکار کے رب نے سرات کہنا کہ آجو تے میرے کل بخشش لے لو۔ تے بدبخت نہیں ہو بندہ جڑا اور رات بھی ستیاں گزار دے وے۔ یہ رات آ رہی ہے توبہ دی رات، یہ رات آ رہی ہے مغفرت دی رات، یہ رات آ رہی ہے بخشش دی رات۔ یاد رکھیے گا کہ توبہ اللہ نو بڑی پسند ہے۔ نیک توبہ کرے تے اللہ دے درجے بلند کر دے دے، گناہگار توبہ کرے تے رب دی ساری حیاتی دے گناہ معاف فرما دے دے۔ نوجوانوں شیطان انسان دے دل چ وسوسہ ڈال دے کہ تو کل گناہ کیتا تو توبہ کیتی، اج پھر گناہ کر لے، ہن کیڑا منہ لے کے رب کھل جاویں گا۔ اللہ فرماتا بندے شیطان دے اکھے لاکے کدھر میرا بوہ نہ چھڑ دے میں، اللہ فرماتا گناہ ہو جے پھر آجا، پھر ہو جے پھر آجا، پھر ہو جے پھر آجا، پھر ہو جے پھر آجا۔ جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڑی بھی معافی دی عادت ہو گئی۔ اللہ فرماتا تو بس نہ توبہ کر لیا کر، تو معافی مانگ لیا کر۔ شیطان نے اکڑ وکھائی رب نو گناہ کر کے وہ شیطان بن گیا۔ تے آدم کو غلطی ہوگی تو نہ معافی مانگ لے، ایدہ مطلب ہے جڑا گناہ کر کے آکڑ جے اوہی شیطان ہے، تو جڑا گناہ کر کے معافی مانگ لے اوہی آدم دی اولاد ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ساری اولاد آدم نبیاں تو علاوہ ساری گناہگار ہے، سب کو گناہ ہو سکتا ہے، پر حضور نے فرمایا بہترین گناہگار او بھی جڑا گناہ کر کے توبہ کر لو، چھک جائے اکڑ نہ بکھائے۔ اللہ نو آکھے یا اللہ ترلائے منت گناہ ہو گئے، معافی میرے مولا، تیرے کلو نہ منگا تے کدے کلو منگا۔ بچہ ماں کلو مار کھا کے نہ تے ماں دی گود چی آؤندا ہے،
کیوں انہوں پتہ ہوندہ میں نے ماریا بھی ماں نے میں تے چپ بھی ماں ہی کرانا ہے. انسان بھی گناہ رب دا کر کے تے رب دے بوئے جدو جاندہ تے اللہ فرماندہ ویکھے نو پتہ گناہ بھی میرا کیتا سو تے معافی بھی میں ہی دینی ہے. یہ بڑا ہی چنگا لگتا ہے. پھر میری بارگاہ چی آگے گناہ کر کے. میری ملت نوجوانوں، اللہ دے نبی حضرت موسیٰ کلیم دے دور چ بارش نہیں ہو رہی. قوم نے آ کے نبی نے عرض کی تھی بارش نہیں ہو رہی، کوئی دعا پڑھئے، کوئی دعا کرو. اللہ دے بندے ہو، نبی ہو، تسی دعا کرو، کوئی سفارش کرو. آپ نے فرمایا آؤ مکہ میدان طیہ ایک بہت بڑا میدان سی. آپ اس میدان طیہ دے اندر پوری قوم نو لے گئے. عرض کی تھی یا اللہ بارش نازل فرما. اللہ نے فرمایا تسی نبی ہو، دعا تے قبول ہے، پر بارش نازل نہیں ہونی. عرض کی تھی یا اللہ وجہ. اللہ فرمایا کہ شرط ہے. وہ شرط کی ہے. فرمایا تو اس اجتماع ایک گناہگار ہے، انہیں 70 سال ہو گئے نے گناہ کر دیا، میری نافرمانیاں کر دیا. انہوں کہو کہ وہ اجتماع چو باہر نکل جائے، کیونکہ وہ دی نحوست دی وجہ تو دے گناہ دی وجہ تو بارش نہیں ہو رہی. وہ باہر نکل جائے، بارش آ جائے گی. اللہ دے نبی موسیٰ کلیم نے ارشاد فرمایا بھائی میری قوم تو ہڑے چیک گناہگار ہے. اللہ فرماندہ دے 70 سال دے گناہ دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی. وہ باہر نکل جائے تے بارش آ جائے گی. پنڈ والیوں کیتیاں دا سارے نو پتہ ہوندہ ہے. اس گناہگار نے جدو اپنے گرے بانچ چھاتی پائی تو انہوں 70 سال دے گناہ یاد آگئے. اکھاں چینجے اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دن نا انجو دے آسو گرے. رو کے انہیں انج کر کے آسمان وال بیکھیا تے آسمان وال بیکھ کے کہندے میرے گناہ مانا تیرا کی بگڑے. اور تسی اجے بھی نہیں بول دے یار سبحان اللہ. میں تو انہوں شب برات دی تیاری کرا چلیں جو میں بھائی جان کہہ رہے سن. آسمان وال بیکھ کے کہنے لگا میرے گناہ مانا تیرا کی بگڑے ہے. آسمان وال بیکھ کے رو کے کہنے لگا جی اج میں پار نکل گیا ہوں. قیامت تک میری اولاد نو لوگا میں نے مارنے نے نہ دا پاپا بڑا گناہگار سی. رو کے کہنے لگا نیلی چھت دے مالکا میں چھپ کے گناہ کرتا رہا. آج میں چھپ کے معافی منگن لگا. کہنے لگا یا اللہ معافی دے دے. آج میرے راز نہ کھولی. پردے پان والے میرے گناہ ماتے جی میں پردے پاندہ رہے ہیں. آج بھی پردے ہی پا دے. رو کے آسمان والوے خدائے نالے عرض کر دے میں انا تے تلکن رستا کیویں رب سنبھالا تھکے دے ونے والے بوتے کہ تو ہاتھ پکڑنے والا. رو کے آسمان والوے کے کہنے لگا کنڈے والے درختنوں کنڈے ہی لگ دینے پھلا والے نو پھلی لگ دینے. میں تے گناہاں دے کنڈے بیج بیٹھا تو تے رحمت پھلا والا رحمت پھل لئی جاؤ. عرض کر دے یا اللہ میرے گناہاں نہ تیرا کی بگڑے آئے. عرض کر دے معافی دے دے اج مینوں معافی دے دے. ایڈے درد نالوں نے رو کے توبہ کی تھی یکدم بارش آ گئی. اللہ دے نبی بھی حیران قوم بھی حیران. عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلیا بارش بھی آ گئی. اللہ نے فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی ہے. عرض کی تھی یا اللہ منو بندہ بھی کھا دے جنہیں آج اپنے رب نہ صلح کر لئی ہے. اللہ نے فرمایا موسیٰ 70 سال گناہ کرتا رہا نہ کسی نو نہیں وکھایا. ہن کی میں بکھا دے ماں ہن تے ساڈی صلح ہو گئی. اللہ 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 اللہ. اللہ فرمایا گناہ کردہ سی تے کسی نے بھی کھایا تے ہن تے صلح ہو گئی. ہن کیوں وہ کھا دے ہو اے رات آ رہی تیری تے میری رب دی صلح کران واسطے تے جڑا اج بھی صلح نہ کرے. جی میں شیخ سنا دینا ہوں ہی نہ سنا دے. جڑی میں گل کر رہے نا یہ بابے فرید نے یہ بابے فرید نے بھی کی تھی. آج جڑی میں کر لگا تے جڑی میں سنا دیتی. بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ تے حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار میں دعا دا تخیل پیش کر دینا. بابا فرید پاک پتن دا دولائے نو انجے فرمایا ہوں. آپ ارشاد فرما دینے
اٹھ فریدا ستیا اتے جھاڑو دے مسیح اٹھ فریدا ستیا اتے جھاڑو دے مسیح وہ ستایو جاگدا تیری ڈاڈے نال پرید اٹھ فریدا ستیا تیری داڑھی آئی بھور تیرا اگا نیڑے آ گیا تیرا پیچھا رہ گیا دور اٹھ فریدا ستیا اتے خلقت دیکھن جا مت کوئی مل جائے بخشیا اتے تو بھی بخشیا جا حق حق سبحان اللہ ساڑے جنہیں بابے نے سارے اٹھان دا ہی پروگرام دے دیں کہتے ہیں اٹھو بھائی اٹھو بھائی اٹھو بابا فرید بھی کہتے ہیں اٹھو فریدہ ستیا بابا بلے شاہ بھی فرما دیں اٹھ جاگ کراڑے مار نہیں اے سون تیرے درکار نہیں فرما دیں سونا ہے سونا ہے قبر چیڑا لمبا سونا ہے کسی جگانا ہی نہیں اتھے جا کے سون لئی اتھے کام کرنا آیا کوئی کمائی کرنا آیا کوئی نیکیاں دی کمائی اور جوڑ لے کوئی تھوڑی کمائی کر لے قبر چ جا کے سو لیں اتھے کسے نہیں جگانا فرما دے قبر دے اتے محنت کر قبر دے نیچے نا زمین دے اتے محنت کر تے نیچے جا کے نا سکون نہ سو جائیں اتھے کوئی نہیں جگاوے گا پھر پردیس جائیے نا تے کمائی کرن جائی دا سون تے نہیں نا جائی دا اے پردیس ہے دیس ساڑا ہوئے اتھے پلٹ کے جانا اتھے کمائی کرنا آیا سون نہیں آئے تو بابے اٹھن دا پروگرام جاگن دا دن دنے میاں محمد بخش رحمت اللہ علیہ بھی فرما دینے رات پویتے بھائی رات پویتے بے دردانوں نیند پیاری آوے تے درد مدانوں یاد سجن دی اس ستیان جگاوے تے میاں صاحب فرما دینے آئے آپ ارشاد فرما دینے آئے اوہو چنگے اے تساں اے جڑے چٹیاں داڑیاں والے بابے نا اینا ویکھیا ہوئے گا اے جڑا ساڑھے تو اگلا زمانہ سی نا تے بابے سویرے سویرے نا حال لے کے نا سرگی ویلے تحجد ویلے تے ساڑھے بابے حال لے کے تے پہلیاں وال ٹر پہنے سن تے پوچھنا ایڈی سویلے کیوں ٹر پہ ہو سرگی ویلے انہاں آکھنا توپ نکل ہونی ہے پھر گرمی ہو جانی ہے تے سورج نکلن تو پہلے پہلے میں اپنی پہلی نو حال چلا کے نا تے میں اپنی پہلی نو نرم کراما اس چیز نو میاں صاحب مثال دے کے میں سمجھان دینے اے جڑے حالی ہوندے سن نا جڑے حال چلان دے سن بابے انہاں چ گل مشہور ہوندی سی کہ او حالی چنگا ہوندا جڑا سویلے جلدی اٹھ کے ٹر جائے تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے جنہ حل اس سویلے جتے او حالی نے پکے تمہیں اٹھ محمد بخشاؤ مت جگ تماشا تکے فرماندے نے اٹھ بندیا تو بھی کو تسبیح دا حال جو تو بھی سویلے اٹھ تو بھی اٹھ جی میں حالی اٹھ دینے تو بھی اٹھ اللہ والے اسے واسطے جاگ دینے کیونکہ انہوں نے پتہ ہے رات دے ملاقات اے جڑی شب معراج گزری رب نے محبوب نو ملاقات رات میں کیوں کی تھی دن نہیں سی ہو سکتی
ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਰੱਬ ਨੇ ਮੈਨੂੰ ਤੈਨੂੰ ਦੱਸਿਆ ਕਿ ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੋਵੇ ਤੇ ਰਾਤੀ ਉੱਠੀਦਾ ਔਰ ਮੈਂ ਤੇ ਹਮੇਸ਼ਾ ਤੋਂ ਕਹਿਣਾ ਪਾਈ ਨਦੀਮ ਇਜਾਜ਼ਤੀ ਮੈਂ ਤੇ ਹਮੇਸ਼ਾ ਤੋਂ ਕਹਿ ਰਿਹਾ کہ محبوب پاویں حقیقی ہوئے تے پاویں مجازی ہوئے محبوب راتاں نوں ملدے نے اور شب معراج گواہ ہے کہ محبوب راتاں نوں ملدے نے اللہ فرماندا ہے جے تو مینوں ملنا ہے تے رات دے پچھلے پیر اٹھیا کر قرآن مجید فرقان حمیدی آیت تطہیر پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فرمایا اللہ دا ارادہ اس دی علاوہ نہیں کہ اے نبی دے گھر والیوں میں تو ہڈی تو پلیدیاں دور کر دے وہاں وَيُطَّهِرَكُمْ تَطْهِيرًا اور تو سانو خوب پاک صاف تے ستھرا کر دے وہاں ہر نمازی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر حاجی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر زاہد نو ہر عابد نو ہر حاجی نو ہر سخی نو الغرض ہر ایماندار نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں کیوں کہ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین اللہ آپ بھی پاک ہے تو پاک چیزاں تے پاک لوگوں نو پسند فرمان دے اللہ چاہتا ہے کہ مومن ہر لحظہ پاک روے اس واسطے ارشاد فرمائے کہ اے ایمان والیا پلیدی دے قریب نہ جاویں مگر پلیدی نو حکم کیتا کہ خبردار محمد دی آل دے قریب نہ جاویں اتنے قریب نے کہ پلیدی نہ دے قریب بھی نہیں آ سکتی فرمایا وَيُطَّهِرَكُمْ تَطْهِيرًا میں انہوں نے خوب پاک صاف تو ستھرا کر دے ماں گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم آنے اعلان نبوت کیتا تو اللہ نے فرمایا معبود تسی میرے بندیاں نو میرے وال دعوت دیو تھی انہوں نے پاک کرو وَيُزَكِّيهِمْ فرمایا انہوں نے پاک کرو کونین دے والی واسطے آئے لوگن وداعین الاللہ اللہ والدعوت دین واسطے آئے تو کون ہے دیوالی نو خیال آیا کہ یا اللہ میں تے ہر ویلے تیرے کام لگا رہاں گا میں تے ہر ویلے تبلیغ کراں گا میں لوگوں تیرے والدعوت دیواں گا تو میرے گھر دا خیال کون رکھے گا اللہ فرمایا کہ عملی والے تو کر میرے بندیاں نو پاک تے میں کر دینا تیرے گھر والے نو پاک تو میرا کام کری جا میں تیرا کام کری جا نہ من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جائے اللہ بھی ہی ہو جاتا ہے فرمایا تو میرے بندیاں نو پاک کرتے میرے والدعوت دے تے میں تیرے گھر والے نو پاک کر دینا وہ کنے کو پاک ہونگے جنہاں نو اللہ نے پاک کیتا ہوئے گا اللہ دے نبی ابراہیم علیہ السلام تے اسماعیل نے کعبہ بنایا تے کعبہ بنا کے عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گئے اسی اپنے گھر جائیے اللہ فرمایا ایک کم میرا ہور کر جاؤ او کم کیے سنیے قرآن اللہ نے ابراہیم تے اسماعیل علیہ السلام دی ڈیوٹی کی لگائی ایک باری سبحان اللہ بولو گے تو میں قرآن پڑھا بھائی سارے میں نے یقین ہے تسی سبحان اللہ بولو گے کوئی تھوڑی جوڑ کے رکھی ہوگی سبحان اللہ تو سا میرے واسطے اللہ نے رجا فرمایا واحدنا الى ابراہیم وإسماعيل طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود اللہ نے رضا فرمایا تمہیں باپ تے پتر نبیوں میرا گھر پاک کری جاؤ اللہ دے نبی ابراہیم تے اسماعیل نے اللہ دے گھر نو پاک کیتا اللہ دے اپنے گھر دی باری آئی اپنا گھر نبیوں تو پاک کرایا جدو محمد دے گھر دی باری آئی فرمایا تیرا گھر میں پاک کر دینا وہاں انہیں پاک نے نبی دے گھر والے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے دا ترجمہ جو فرمایا فرماتے نے آل نبی اولاد علی دی یہ صورت شکل اونا دی نام لیا لکھ باپ نہیں رہن دے کہ میلے اندر دی جان دی بھئی نام لیا لکھ باپ نہیں رہن دے کہ میلے اندر دی جان دی
فرماتے نے انہیں پاک نے نبی دے گھر والے کے نام لیاں لکھ پاپ نہیں رہندے. پاپ دا مطلب گناہ. فرماتے نے بس نام لیاں، نام ہی لیاں. انج کہہ لینا کہ رب کیتے بھی بندہ پاک ہو جاندہ ہے، اللہ کیتے بھی بندہ پاک ہو جاندہ ہے، علی کیتے بھی بندہ پاک ہو جاندہ ہے. کہ میاں صاحب فرماتے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے، میل اندر دی جاندی کہ انہیں پاک نے نبی دے گھر والے کہ نہ دا نام لئیے بندہ آپ پاک ہو جاندہ ہے. عورت بچے نو جنم دے وے تے اوتے 40 دن تک حالت نفاس دے اندر نماز نہیں پڑھ سکدی، روزہ نہیں رکھ سکدی، قرآن دی تلاوت نہیں کر سکدی. عورت کعبے دا طواف نہ کرے، عمرہ نہ کرے، حج نہ کرے. عمرے دے دوران عورت کعبے نو ہاتھ بھی نہیں لا سکدی حالت نفاس وچ. تے عورت تے بچے نو جنم دے کے کعبے نو ہاتھ نہیں لا سکدی تے علی کنا پاک ہے جڑا پیدا ہی کعبے دے وچ پیا ہوندا ہے، جڑا پیدا ہی کعبے دے وچ ہوئے او کنا کو پاک ہوئے گا. کیونکہ علی بھی پاک ہے تے کعبہ بھی پاک ہے. کعبے نو نبیاں نے پاک کیتا، علی نو اللہ نے آپ پاک کیتا. گرامی قدر حضرات تے سیدہ کائنات راحت قلب مصطفیٰ، نور دیدہ مصطفیٰ، شہزادی کونین، مخدوم کائنات، مخدوم امت حضرت سیدہ طیبہ طاہرہ، حضرت سیدہ فاطمہ الزہرا اینی پاک نے کہ امام حسن دی ولادت ہوئی ظہر ویلے. توجہ ہے سارے دی؟ امام حسن پیدا ہوئے ظہر ویلے تے عصر دی نماز سیدہ نے اٹھ کے پڑھی. آکے نبی پاک نو کسی عورت نے عرض کی تھی یا رسول اللہ، عورت بچے نو جنم دے کے 40 دن تک نماز نہیں پڑھ سکدی تے ظہر ویلے حسن پیدا ہوئے تے عصر دی نماز سیدہ زہرا نے پڑھیے. میرے آقا نے فرمایا میری بیٹی فاطمہ جنتی حور ہے. فرمایا یہ لباس بشریت لے کے آئیے، ہے تے جنتی حور لباس بشریت لے کے آئی. تو گرامی قدر حضرات کملی والے جنہ رب نے پاک کسی نو پیدا کیتا ہی نہیں تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے. اللہ نے رجا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. 1500 سال دی سلام دی تاریخ علماء دا اس بات اتفاق کیڑی مٹی تے اس ویلے نبی کریم دا وجود اطہر ہے. نبی پاک دے وجود اطہر دے نال جڑی زمین دا ٹکڑا لگے آئے یعنی قبر انور دی مٹی اللہ دی جنت نالوں بھی افضل ہے. او زمین دا ٹکڑا خدا دے عرش نالوں بھی افضل ہے کیونکہ او زمین دا ٹکڑا نبی دے وجود دے نال لگے آئے. تو جڑا ٹکڑا زمین دا محمد دے وجود دے نال لگے جائے او تے جنت نالوں بھی افضل ہے، عرش نالوں بھی افضل ہے. نوجوانوں میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا، نہ محمد دے ٹکڑے دی گل پیا کرنا. نبی آکھے الفاطمہ بضعۃ منی، فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد دائے. تے جڑا زمین دا ٹکڑا محمد نہ لگ جائے او جنت نالوں افضل ہے. تے جڑی ٹکڑا ہی محمد یا نبی دا ہوئے او یار جڑی زمین دا ٹکڑا کملی والے تے قدمہ دا بوسہ لوے. او مکے تے مدینے دی مٹی دیاں قسمہ تے رب قرآن چے چکے تے جدہ متھے محمد آپ چومے، جدہ متھے دا بوسہ ہی کملی آپ والا آپ لوے. اس سیدہ زہرہ پاک دیا کیا شانہ سائیں سردار کے اندر دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ. مولا علی دے گردہ سنگھار فاطمہ اور بیٹے شہید پاک نبی میرے آپ طیبہ، بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ.
طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اور ولیاں دی بوسا کائے چوکھٹ بطول دی اے ولیاں دی بوسا کائے چوکھٹ بطول دی او نبیاں تے تاجدار دی غم خار فاطمہ اے غم خار فاطمہ او نبیاں تے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی منگے ترے فاطمہ تو منگے یہ سردار جو بھی منگے نہیں ترے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے توانے سیال کوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے جے تیرے بابا دی شریعت منع نہ کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا ہوں نعرہ تکبیر ہاتھ اٹھا لے سبھی نعرہ رسالت نعرہ حیدری حبیب خدا دی ثنا کرتا رہسا میں آلے نبی نال وفا کرتا رہسا جدوتی کے سجنہ حیاتی ہے میری میں محمد دیدہ حیا کرتا رہسا دم دم حیدر نعرہ حیدری علامہ اقبال نے فرمایا کہ اے نبی دی بیٹی زہرا جے کدے تیرے ابو نے منع نہ کیتا ہوندا تے لوکی کعبے دا طواف کر دے میں تیری قبر دا طواف کرنا سی ہر بیٹی اپنے باپ دے گھر رحمت بن کے آندی الوالد نعمت والبنت رحمہ پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں تے جدا باپ رحمت للعالمین ہوئے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو تھوڑا ہور حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے چو بیٹھا میری ملت دے نوجوانوں او بیٹی جڑے اپنے باپ دے گھر رحمت بن کے آئی جدا آپ باپ رحمت للعالمین ہے ایک دن عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں عائشہ صدیقہ ابو بکر صدیق دی بیٹی تے سیدہ زہرا پاک مصطفیٰ دی بیٹی چودری دی بیٹی ہوئے تو انہوں ناز ہوندہ میں چودری دی بیٹیاں تے جڑی بیٹی محمد دی ہوئے ناز آیا تے کہنے لگیاں اماں جی تسی کسے بھی مرتبے تے پہنچ جاؤ تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ فرما لگیاں فاطمہ کیوں فرما لگیاں فاطمہ فرما دیا تسی کسے مقام تے بھی پہنچ جاؤ پر ام المومنین ہو اے سیدہ اما عائشہ ام المومنین ہو پر میرا مقابلہ نہیں کیونکہ تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر دی بیٹی میں محمد دی بیٹی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی ہن اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہہ سن
آپ فرما لگی ہیں فاطمہ تیرا میرا قادہ مقابلہ، میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی، میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی، میں ابو بکر دی بیٹی تو محمد دی بیٹی، پر اے تے دنیا دیا گلہ نے نا محشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت چ تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے، تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے۔ اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پریشان ہو گئی ہوں، اما عائشہ نے بھی کیا فاطمہ پریشان ہو گئی، اپنی جگہ دی اٹھ کے آگے سیدہ زہرا دا متھا چومے آؤ، متھا چومے کے فرمان لگیاں زہرا اتے گلان دیا گلان ہے جتھے تیرا مقام ہے، میں راتی اٹھ کے رب دی بار کے جو دعاواں کرنی آؤ، یا اللہ میں نو عائشہ نہ بنا داؤ، فاطمہ دے سر دا ایک والی بنا دیندہ، میں نو زہرہ دے متھے دا والی بنا دیندہ، اجی دے متھے دا وال بنن واسطے اما عائشہ بھی دعاواں کر دیاں نے، کون ہے جڑا اسے سیدہ زہرا پاک دیاں شانہ بیان کر سکے، نوجوانوں جتھے کملی والا ہی اٹھ کے کھلو جائے، پیچھے گل کیڑی رہ جاندی ہے، جتھے مدینہ دا تاجدار اٹھ کے کھڑا ہو جائے، میں جب پڑھیا کرنا سوچے بھی کوئی اس طرح رتبے بدول دے، سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے، سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے، مالک نے دو جہان دے بچے بدول دے، مالک نے دو جہان دے بچے بدول دے، اور قربان کائنات ہو جاندی سی ادوں، قربان کائنات ہو جاندی سی ادوں، کہندے سی جد حضور میں صدقے بدول دے، کہندے سی جد حضور میں صدقے بدول دے، مالک نے دو جہان دے بچے بدول دے، کون دے بالی نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ، فرمایا بیٹی زہرا سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے، محمد دے ماں پہ تیرے تو قربان ہو جان، اس واسطے میں کہنا ماں کہندے سی جد حضور میں صدقے بدول دے، صدقے بدول دے، کہندے سی جد حضور میں صدقے بدول دے۔ نبی کہندے سی جد حضور میں صدقے بدول دے۔ گرامی قدر حضرات، رسول کریم جنہوں فرمان فدا کی امی و ابی یا فاطمہ، فاطمہ تیرے تو محمد دے ماں پہ قربان ہو جاؤں، مدینہ دی ایک دلہن میرے نبی نے پسینے دا قطرہ بھیجیا، توجہ میرے بار رکھو، مدینہ دی ایک دلہن حضور نے پسینے دا قطرہ توفاتن بھیجیا، تے فرمائے بابا جدو بیٹی دلہن بنے تو انہوں اتر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے ہوئے۔ حضرت امام قسطلانی فرما دینے میں 900 سال بعد اس دلہن دی نسل جو بچے مدینے چے پھر دے ویکھے انہیں جو اجے بھی کملی والے دی خوشبو آن دی سی۔
میں نے ایک پیر صاحب انگلینڈ ملے تو انہوں نے آکھیا کہ ایسی صاحب میں ترکی گیا تے ترکی چو اس دلہن دی نسل چو کچھ لوگ رہندے نے انہوں چو اجے بھی کملی والے دی خوشبو آؤں دی ہے. اچھا جنہوں پسینے دا قطرہ کملی والا بھیج دے بے 1500 سال تک وہ دی نسل چو کملی والے دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی کملی والے دا ہوئے وہ جو کنی کو خوشبو مصطفیٰ دی آؤں دی ہوئے گی. میں اس رسول زادی دا تذکرہ کر رہا ہوں. مولا علی تے سیدہ زہرہ پاک دا جدو نکاح ہویا نا اسی بیٹی دی شادی کریے یا بہن دی شادی کریے تے اسی پوچھنے توڑے کل کراں کنیاں تے کوٹھیاں کنیاں نے. رسول عربی نے اپنی بیٹی بھی او جڑی سیدۃ النساء العالمین ساری عالمین دی عورتوں دی سردار ہے او جڑی سب دی سردار ہے او دا رشتہ علی نو دے کے نبی کریم نے فرمایا علی میں تینوں اپنی بیٹی دا رشتہ دیتا تے بعد حضور نے فرما دی تیرے کل کوئی حق مہر دین واسطے پیسے ہیں نے ولیمے جوگے بھی پیسے ہیں نے تے علی نے بھی عرض کی تھی میرے کل ایک تلوار ہے ایک گھوڑا ہے ایک زرہ ہے تین چیزاں نے میرے کل تے یا رسول اللہ جو حکم فرماؤ میرے آقا فرمائے انج کر تلوار تے گھوڑا رکھ لے کیونکہ تو مجاہد ہے زرہ ویچ دے تو رب دا شہر ہے تینوں زرہ دی کی لوڑ ہے زرہ سینے تے لوہا کانڈ تے لوہا سر تے لوہے دا خو تے ٹوپی انہوں زرہ کیا جاندہ. مولا علی دی زرہ دے متعلق میں تاریخ دی کتابت پڑھیا کہ سینے تے لوہا لگ گیا سی مگر کانڈ تے کپڑا لگا سی. کسی آکھیا علی تیری زرہ نامکمل ہے فرما کیوں آکھیا کانڈ تے لوہے دی جگہ کپڑا لگے فرمایا منو کانڈ تے لوہے دی کدے لوڑ پئی نہیں. آکھیا کیوں فرمایا رب دا شیران کدے کانڈ کیتی نہیں. حضور نے فرمایا زرہ ویچ دے جی انہوں زرہ دی لوڑ نہیں نا سچی پوچھو تے لوڑ انہوں تلوار دے بھی بڑھ سب کوئی نہیں. ایک دن مولا علی تے سیدہ زہرہ پاک کٹھے بیٹھے تھے اچانک حضرت بلال حبشی دی آواز ہے حضرات ایک ضروری اعلان سنو نبی کریم فرما دے جہاد تے جانا جلدی آؤ. مولا علی نے جوتی مبارک پہنے جوڑے پاک پہنے تے آپ دروازے وال ٹور پہ سیدہ آواز دے کے فرما دیا کتھے چلے ہو حضور. مڑ کے فرمایا زہرہ تیرے بابا دے پیغام دی آواز آئی ہے کہ جلدی آؤ جہاد تے جانا ہے. تے عرض کر دیا جہاد تے چلے ہو تے تلوار تے لے جاؤ. فرما دے نے تلوار ڈھونڈ دیا کدھر لیٹ ہی نہ ہو جاواں آپ پہ اتھے کسے کافر کو کھو کے اتھے ورتا مانگے. لوڑ انہوں زیرہ دی کوئی نہیں تے لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں رب دے شیر ہے. اسی بیٹی بہن دی شادی کریے تے اپنے دماد نو یا بہنوئی نو کہنے ہیں کہ ساڑی بیٹی دا ساڑی بہن دا خیال رکھی. پر سید عالم نے جدو بیٹی ٹوری نا تے حضور سینے لا کے مدینہ دی گلی چ مولا علی دے گھر چھوڑن جا رہے تے رستے چ حضور فرما دے فاطمہ میرے علی دا خیال رکھی. اسی کہنے ہیں دماد نو بیٹی دا خیال رکھی پر حضور بیٹی نو فرمانے نے بیٹی میرے علی دا خیال رکھی. شادی نو 3 دن گزرے تے مولا علی گھر آئے تے آپ نے دیکھا کہ سیدہ زہرہ پاک دا چہرہ زرد تکلیف دے اثار کمزوری دے اثار نے. مولا علی نے فرمایا فاطمہ تو اسی 3 دن دیا جو دلہن ہوتی یہ کیوں پریشانی دے اثار نے. عرض کی تھی حضور کچھ نہیں. آپ نے فرمایا میں حکمن کہنا کہ دسو کی مسئلہ ہے. فرما دیا جی کدے حکم نہ کر دے میں کدے نہ دس دے. اج 3 دن ہوئے نے شادی ہوئے 3 دن ہوئے توڑے گھر آیا تے 3 دن ہوئے نے کھادا کچھ نہیں. شیر خدا نے پوچھے وجہ آکھیا گھر چ کھان لی کوئی چیز ہی نہیں. مولا علی نے فرمایا فاطمہ میں فقیر جا بندہ تے میں تے گزارہ کر لینا پر تسی تے نبی زادی ہو تسی تے شہزادی ہو تسی میں نو دس دے کہ گھر چ کھان لی کچھ نہیں تے میں کوئی انتظام کر دا. 2 جواب دیتے. عرض کی تھی پہلی گل تے اے ساری زندگی ونڈ دی رہی ہیں ونڈن والے پیو دی تیاں میں نو مگنا ہوندہ ہی نہیں ہوں میں نو نہیں پتہ منگی دا کی نہیں. تے دوسری گل لے کہ جدو گھر ٹوری سا تے بابا نے فرمایا سی بیٹی میرے علی نو تنگ نہ کرنی. او تربیت جڑی کمری والے بیٹی دی فرمائی سی پھر او گھر جنت دا ٹکڑا بن گیا. ایسی سیدہ کائنات نے اسے گھر دے اندر ماحول بنایا کہ مولا علی بھی ساری رات جاگ دینے تے عبادت کر دینے تے امام حسن مجتبہ فرمان دینے کہ میں اپنے بچپن چو بیکھیا کہ میری امی زہرہ پاک عشاء دی نماز پڑھ کے سجدے چ سر رکھ دیا نے تو صبح فجر دی اذان ہو جاندی ہے. تو اسے نہیں سمجھے کئی لوگوں نے انہاں دی راتاں سجدے چ گزر دیا نے کئی لوگوں نے انہاں دی رات ایک سجدے چ گزر دی ہے پر کچھ او بھی نے کہ انہاں دی رات رب دی مک جاندی ہے انہاں دا سجدہ ہی ختم نہیں ہوندا. فجر دی اذان دا ویلا ہوندا تے فرما دیاں رات چھوٹی بنائی جائے ایک لمبی جی رات تے بناؤ میں رج کی عبادت تے کر لوں.
مدینے دی عورت آ کے کہندی ہے سیدہ ایڈی لمبی سردیاں دی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو؟ تے آ فرماندی ہے رات لمبی کدوں ہے؟ اج تے اکو واری سبحان ربی الاعلیٰ پڑھے تے رات مک گئی ہے۔ فرماتی ہے میرا دل کردہ کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات اکو سجدے چی گزار جاؤں۔ ایک گل شاید آج تو پہلے سانو سمجھنا ہوندی کہ اللہ والے ایک ایک رات نو ایک ایک سجدے چ کیویں گزار دے سن، پر اج جدوں دا موبائل آیا نا تے جدوں ٹک ٹاک تے سوشل میڈیا آیا ہے ہن نوجوان ساری رات سکرولنگ کردے گزار دیندے نے، وہ کہندے نے پتہ ہی نہیں لگا رات کدوں گزر گئی ہے۔ اج جڑا تینوں سکرولنگ کردے لطف آوندا نا اللہ والے نو ادھے تو ود تے کئی گنا ود سجدے چ لطف آوندا ہے، انہاں نو پتہ ہی نہیں لگدا رات گزر کدوں گئی ہے۔ اٹھیا کر پھر رات دے پچھلے پیر نوجوانوں اپنی جوانیاں نو پاکیزہ کرو، میری یاد رکھیو، میری نصیحت یاد رکھیو، تنہائی دیاں نیکیاں، تنہائی دیاں نیکیاں انسانو کمال تک پہنچا دے دیا نے، اور تنہائی دے گناہ انسانو زوال تک پہنچا دے دے نے۔ اپنی تنہائیاں پاک کرو، اپنی کلیاں جدو بیٹھے ہو ورنہ او وقت اللہ دی یاد وچ گزاریا کرو۔ میں نو انہاں کیا کہ آخر تو شعر سنا دیو بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ دا، عشق کردہ صدا اپنی مرضی دے کام، اچھا بولو یا سبحان اللہ۔ جے گجرہ والے میں چلے ہیں تو انہوں نے پتہ لگ گیا نا تسی نہیں بولے تو انہوں نے کہنا ساڑھے کو لئے نہیں سبحان اللہ کروا گئے تو وہ بولے ہی نہیں تو اڑے کرو۔ بابا بلے شاہ نے رحمت اللہ علیہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نا قراوے خدا، عشق کردہ صدا اپنی مرضی دے کم ہے نئے راوے خدا نا قراوے خدا، جتھے جاوے جکا دے بے عاشق دسر نئے کعبہ دینا کربلا میں خدا، جتھے جاوے جکا دے بے عاشق دسر